نبی سلیمان جی میں وہ ڈائریاں لے کے آیا جنہ دا تھانوں پتہ ہی نہیں کی ڈائریاں لے کے آیا. ہائے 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 وجئتک من سبعین بنبأ یقین. جناب سلیمان جی میں ملک سبا دے اندر گیا سا اوتھے ویکھ کے کی آیا انی وجدت امرأۃ تملکہم واوتیت من کل شیء ولہا عرش عظیم. میں ملک سبا دے اندر گیا سا اوتھے ایک بی بی حکمران پہ کر دی ہے او دا نام ہے بی بی بلقیس تے حکمران نے رب دیا نبیا مینوں بی بی دی حکمرانی چنگی لگی. بولیا جے بی بی دی حکمرانی چنگی لگی. ہاں ہد کہہ رہا اللہ جنی غیرت اینوں دتی ہے سانوں بھی دے دے. مینوں بی بی دی حکمرانی تے دوجی گل فرمایا وجدتها وقومها یسجدون للشمس من دون اللہ. رب دیا نبیا دوجی گل اے او تے او دی قوم اللہ نو چھڈ کے تے سورج نو پہ سجدہ کردے نے تے مینوں اللہ دیا نبیا مینوں اللہ دی ذات نہ شرک وارا نہیں کھادا. تو پرائم منسٹر چیف منسٹر ہے تو جرنیل کرنیل ہے تو کائنات دا زبردست زیر دستے ایس پی ہے ڈی ایس پی ہے آئی جی ہے ڈی آئی جی ہے ایم پی ہے ایم این اے تو وزیر ہے تو امیر ہے تینوں شرک وارا کھاندا ہے پر ایڈی کشری والے ہد نو شرک وارا نہیں کھاندا. اللہ جنی غیرت اینوں دتی ہے نہ مولویاں نو بھی دے. ایڈے ایڈے وڈے سر نے اتنے 20 کلو دیاں پگاں نے کہ اللہ دی ذات نہ شرک کر رہی ہے. رب دیا نبی مینوں اللہ دی ذات نہ شرک چنگا لگا. ہد پھر سجدہ کرنا کنوں چاہیے یہ بھی تو دسنا جدوں تینوں غیر اللہ دے نال سورج نو پوجنا وارا نہیں کھادا تے تینوں قبراں نو پوجنا کیویں وارا کھا جاندا تے پھر سجدہ کرنا کنوں چاہیے. ہد کہندا ہد آندا اللہ یسجد للہ. اللہ لاہور جو اللہ یسجد للہ الذی یخرج الخبأ فی السماوات والارض ویعلم ما تخفون وما تعلنون. اللہ جس نبی تے چٹھی اتاری او دے روزے تے کروڑا رحمت. فرمایا نبی سلیمان جی سجدہ تے رب نو ہی پھبدا ہے. ویکھ لے ہد دی بولی رب نو اینی پسند آئی کئی سو سال بعد دے اندر ہد دی بولی تے واز نو رب نے اپنا قرآن بنا کے محمد دے قلب اطہر تے نازل کر دیا. قیامت آ جائے گی ممبر و محراب کے قرآن پڑھیا جائے گا ہد دا تذکرہ ہوندا رہے. ہد اللہ نو سجدہ کیوں کرنا چاہیے. ہد آندا اللہ لا الہ اور پڑھ لو اللہ لا الہ الا ہوا رب العرش العظیم. ہد نے میرا مضمون کیویں حل کیتا ہے. فرمایا نبی سلیمان جی سجدہ انہوں اس واسطے کرنا ہے او دے تو علاوہ الہ کوئی نہیں او دے تو علاوہ مشکل کشا کوئی نہیں او دے تو علاوہ حاجت روا کوئی نہیں او دے تو علاوہ گنج بخش رنج بخش کوئی نہیں او دے تو علاوہ غریب نواز کوئی نہیں او دے تو علاوہ مختار کل کوئی نہیں او دے تو علاوہ داتا کوئی نہیں او دے تو علاوہ کائنات دا غوث اعظم کوئی نہیں او دے تو علاوہ دستگیر کوئی نہیں. رب دیا نبیا اللہ لا الہ الا ہوا رب العرش العظیم. تے نبی سلیمان آندے نے وہ مینوں تے پتہ ہی نہیں ہد میری حکمرانی چ رب دی ذات نہ شرک ہو رہا. قال سننظر اصدقت ام کنت من الکاذبین. میں ہن تصدیق کرنی ہے اے جیڑی تو ڈیری لے کے آیا ہے جیڑی انفارمیشن لے کے آیا ہے
یہ سچی ہے کہ جھوٹھی ہے؟ تے اس طرح کر اذهب بکتابی ھذا اذهب بکتابی ھذا فألقه إليهم ثم تولى عليهم ثم تولى عنهم فانظر ماذا يرجعون قالت يا أيها الملأ إني ألقي إلي كتاب كريم إنه من سليمان وإنه بسم الله الرحمن الرحیم. اے چٹھی لے آ تے دے کے نا چٹھی کسے روشن دان چ بہ رہی تے دا جواب لے کے آئی. میں پتہ کرنا ہے اللہ دی ذات نہ میری بادشاہی چ کون شرک کر رہا ہے. مینوں تے علم ہی نہیں کہ اللہ دی ذات نہ شرک ہو رہا ہے. ویخ لے نبی سلیمان نو شرک وارا نہیں کھادا. حکمرانو او جہابانو تینو شرک وارا کھاندا ہے، نبی سلیمان نو شرک وارا نہیں کھاندا. گیا روشندان چ بہ گیا. بی بی بلقیس اپنے محل چ ستی ہے، او دے سینے تے چٹھی رکھدا تے آپ روشندان چ بہ گیا. تے جدو چٹھی کھولی نا او دے تے لکھیا انہو من سلیمان وَإِنَّهُ بسم اللہ الرحمن الرحیم. تے لکھا کیے اللہ تعالو علی واتونی مسلمین. سارے ہی مسلمان ہو کے میرے کو آ جاؤ تے شرک چھڑ دیو. اگر میں آ گیا تو پھر او دا نتیجہ برا نکلے گا. نبی سلیمان علیہ السلام دی چٹھی پڑھ دیئے تے اپنے حواریاں تے درباریاں نو کٹھا کر دیئے. آندھیے دسو کی کرنا چاہیے. تو پھر اگے سارا واقعہ ہے، ٹائم ختم ہو چکے ہے. اللہ تعالیٰ عمل دی توفیق دے. وآخر دعوانا